الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیّا علی من کان نبیّا و آدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک پڑھیے بآواز بلند الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ سارے پڑھو سارے رل کے محبت نہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ بسط واجب الاحترام زینت محفل زیب مسند صدارت یادگار اسلاف وارث علوم محدث عبدالوی پیر طریقت راہبر شریعت محسن اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ الحاج پیر محمد نور المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہم العالیہ دیگر انتہائی واجب الاحترام وارثان منبر و محراب علماء کرام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دی 41ویں سالانہ تاریخ ساز فقید المثال عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انتہائی محبت عقیدت نال ہر سال دی طرح منعقد کیتی گئی میلاد کمیٹی دے جملہ اراکین سب لئی میری دعا ہے کہ اللہ پاک ہر رکن دی خیر فرمائے اللہ کریم تمام دے جذبے سلامت رکھے اللہ تعالیٰ تمام دے مال جان رزق عمر عمل صحت اندر برکت عطا فرمائے جتنے آباب تشریف فرماؤ تا حد نگاہ وہ شاکان مصطفیٰ دے چہرے نظر آ رہے ہیں اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ سب دیاں جھولیاں اس محفل دی برکات خیرات نال بھرپور فرمائے حاضرین کرام میرے آقا کریم علیہ السلام دا ذکر حضور نبی کریم علیہ السلام دا میلاد اور میلاد دی محافل میلاد دے جلوس اس صدیاں تو سلسلہ چلدا آ رہا ہے جڑے لوگ آج انہوں روکن دی کوشش کرن یا ادھے خلاف سوشل میڈیا تے ایکٹیو نے انہوں تو قطن پریشان نہیں ہونا
انہاں دے وڈے بھی یہ کام کردے رہے تے اے گھٹیا نہیں، کیونکہ رب دا وعدہ ہے وَلَلْ آخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، محبوب تیری ہار آن والی گھڑی پچھلی نالوں چڑھ کے آئے۔ پھول کھلے گا مرجھا جائے گا، بچہ پیدا ہوئے گا شباب بل جائے گا، پھر بڑھاپا ڈھل جائے گا، ہر عروج نو زوال ہے، کملی والے تیری عزت و عظمت نو زوال آئی۔ میرے تے توڑے امام کشتہ عشق مصطفیٰ اچھا امام احمد رضا خان رحمت اللہ علیہ، آپ نے فرمایا مٹ گئے مٹتے گئے مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا گئے نہ مٹے گا کبھی چرچا تیرے۔ یہ ذکر ودہ آئے گا۔ اور ایک چیز اور ذہن اچھ رکھنا، بلا تمہید میری تقریر شروع ہو گئی، ایک چیز ذہن اچھ رکھنا، اسی محفل میلاد مصطفیٰ سجا کے بیٹھے ہیں کدو جدو حضور علیہ السلام تشریف لے آئے۔ دیکھو نا، جس محفل دے اندر حضور علیہ السلام دے حسن و جمال دا ذکر، آقا کریم علیہ السلام دی زلفان دا ذکر، حضور علیہ السلام دے معجزات کمالات دا ذکر، جس محفل وچ حضور علیہ السلام دی عظمتاں معجزات کمالات عزتاں دا ذکر ہوئے، عرف وچ اسی ہر اس محفل نو محفل میلاد کہنے ہیں۔ میں جڑے لوگ میلاد النبی دے ٹائٹل تے اعتراض کر دینے، میں انہاں دے اشتہار ویکھے، انہاں نے لکھیا مقصد میلاد النبی۔ آمد مصطفیٰ تے اعتراض کرنے والے لکھیا مقصد آمد مصطفیٰ۔ میں کہا چلو انہاں مان گئے ہو، ہن سانوں نہیں پتا تہاڈا مقصد کی ہے۔ مقصد نال لگ جائے کہ پھر آمد مصطفیٰ بھی ٹھیک ہے، میلاد النبی دا جلسہ بھی ٹھیک ہے۔ اسی چاہنے ہیں بھئی تسی کرو، اسی تو انہوں دعوت دینے، اسی روک دے نہیں، لیکن آج اساڑی اس محفلی چاگر کوئی ادھر دا بندہ ہے، صرف اینا ویکھ لوے کہ اسی ادھے وچ کیڑا کام میں جڑا غیر شرعی کر رہے ہیں۔ ادھے آمد مصطفیٰ بیان ہو رہی، ناتھاں اپنے انداز بیان کر رہے ہیں، نقیب اپنے انداز، خطیب اپنے انداز، اور آج تاریخ کی ہے اجے چینج نہیں ہوئی، 24 اگست 24 اگست بروز پیر، بروز پیر 24 بروز پیر بعد نماز عشاء، میلاد مصطفیٰ چوک شاہ کو 2026 سنہ ہجری سنہ عیسوی اسی یہ جلسہ یعنی آمد مصطفیٰ بیان کرن واسطے اکٹھے ہوئے۔ تاریخ دا بھی تعین، وار دا بھی تعین، سن دا بھی تعین، مقام دا بھی تعین، اسی یہ سب کر کے آمد مصطفیٰ بیان کر رہے ہیں۔ رب نے آمد ادو بیان کیتی، نہ تاریخ سی، نہ سن سی، نہ وار سی، نہ مکان سی، نہ مکی سی، نہ مشرق، نہ مغرب، نہ شمال، نہ جنوب، نہ جن، نہ انس، نہ شجر، نہ حجر، نہ فرشتہ، کچھ بھی نہیں سی۔ فرشتہ تھا، نہ آدم تھا، نہ ظاہر تھا خدا پہلے، بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے صلی اللہ علیہ وسلم۔ کچھ بھی نہیں سی، کوئی نبی دنیا چ نہیں آیا، اللہ نے عالم ارواح وچ نبیاں دیاں روحاں نو بلا لیا۔ مکان نہیں ہے، نہ سجا نہ کھبا، کچھ بھی نہیں، ارواح انبیاء نو بلایا تے بلا کے مختصر جلسہ فرمایا۔ 2 جلسے نے عالم ارواح دے، کتنے جلسے؟ ذرا بولنا پہنا تھوڑا تھوڑا۔ 2 جلسے عالم ارواح دے، ایک دا تعلق توحید نہ، دوسرے جلسے دا تعلق آمد مصطفیٰ نہ۔ انہیں تم سمجھ آ جائے گی توحید اللہ کیڑا ہے؟ اللہ نے ساریاں روحیں اکٹھیاں کیتیاں، تہاڈی روح بھی، میری روح بھی، انبیاء دی ارواح بھی، ہر خاص و عام دی روح اکٹھی کر کے اللہ نے خطاب فرمایا الستو بربکم، کیا میں تہاڈا رب؟ قالوا بلا، آواز آئی ہاں تو ساڈا رب ہے۔ جلسہ ختم، جلسہ ختم، توحید والا جلسہ۔
اللہ پاک نے فرمایا جبریل ایک جلسہ اور کرنا ہے. یا اللہ پھر ساریاں روحاں؟ فرمایا نہیں ساریاں نہیں، صرف نبیاں دیاں روحاں. یا اللہ تو عید دے جلسے سے ارباں خرباں دا مجمع تے یار باری صرف 1,24,000 کم و بیش، یہ مجمع گھٹ کیوں؟ آواز آئی اپنی واری سارے سدن، کوئی مننے نہ مننے سارے انو بلا لیا ہے. یار واری سارے انو نہیں بلایا کیونکہ پہلی واری آمد مصطفیٰ دسنی رب دی غیرت نے گوارا نہیں کیتا. پہلی آمد مصطفیٰ دی محفل وچ کوئی منکر آئے. مرحبا. سارے منن والے سارے اچھا منن والے کون؟ ذرا جلدی جلدی میری گلاں سمجھنی ہیں. منن والے او جنہ دنیا چاہ کے یعنی نبی جنہ دنیا چاہ کے مخلوق کو لو خدا منوانا سی. رب انہاں نو بلا کے آکھیا مینوں بعد وچ منوانا، پہلے تسی میرے یار نو منو. میں قرآن پاک کو عرض کر دینا، ایک کوئی خطیبانہ جملہ نہیں ہے، قرآن دی تائید نال شامل ہے. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ. اللہ فرماندا یاد کر میرے حبیب جدو تیرے اللہ نے وعدہ لیا کل نبیاں دیاں روحاں کولو میں تانوں کتاب و حکمت وچوں کچھ دیاں گا. من کتاب و حکمہ. حضرت قبلہ صاحبزادہ صاحب تشریف فرمان ہے من تبعیضیہ ہے، کتاب و حکمت وسیع ہے. یہ دا مطلب رب فرما رہا ہے وچوں تانوں کچھ دیاں گا. کنے نبیاں نو؟ 1.25 نو. فرمایا ایدے وچوں کچھ دیاں گا. 1,20,000 نو رب مین فرمایا. تو اٹھے میرے نبی دیواری آئی نا رب نے مین نہیں آکھیا، فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. اقبال آکھیا لو بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب، تیرا وجود الکتاب. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے پوری کتاب و حکمت دا معلم بنا کے بھیجیا. ان تمام انبیاء رب فرما رہے ہیں کتاب و حکمت وچوں حکمت اور کتاب عطا کراں گا. پھر اگے کی فرمایا ثم جاءکم رسول، پھر آمد رسول ہوئے گی. ایتھے سبحان اللہ ڈیلی ہو. پھر آمد مصطفیٰ ہوئے گی. میرے رسول کریم علیہ السلام تشریف لے آنگے. مصدق لما معکم، جو عطا کرانگا کتاب و حکمت وچوں میں تواڈے سرہ تے نبوت دے تاج رسالت دے تاج سجاواں گا، تانوں کمالات معجزات فضائل عطا کرانگا. جو کچھ دیاں گا او تشریف لے آن والے رسول تصدیق کرنگے. تے تساں کی کرنا لتؤمنن بہ. حضرت صاحب کو اجازت لے کے میں دا ترجمہ کرن لگا. رب نے فرمایا اے نبیو جدو میرا حبیب آئے نا تواڈے نعرے وجدے ہو، تواڈی شریعت عروج تے ہوئے، تواڈے جھنڈے لہراندے ہو، تواڈے کلمے گونجدے ہو، ختم نبوت دا تاج دار آئے اپنے کلمے بند کر دینا، محمد دا کلمہ شروع کر دینا صلی اللہ علیہ وسلم. اے عالم ارواح دی گل کدو دی گل؟ یہ مطلب کچھ بھی نہیں سی. میرے امام نے پھر ٹھیک کیا نا، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. اور ایک دیوبندی عالم نے لکھیا سب سے پہلے مشیت کے انوار سے نقش روح محمد بنایا گیا، پھر اسی نور سے مانگ کر روشنی بزم کونوں مکان کو سجایا گیا. یہی گل میرے امام کر رہے ہیں. ساڑی باری فتوے اپنی باری سبحان اللہ. میرے امام نے فرمایا زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے. یہ تسی آج بھی نہیں بولنا تو پھر بولنا کرنا. ہر سنی دی آواز آئے مینوں چہرے چمکتے نظر آ رہے ہیں. یقین کرو عجیب قسم کا نور میں محسوس کر رہے ہیں ہر چہرے پر.
انج ذرا انج کھلے چہرے ہونا تے تسی صرف میرے نال تمہارے لیے کہہ کے شامل ہو جانا ہے. زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں آواز آئے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں یا رسول اللہ ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے کتنیاں رونق اے مشارق و مغارب اندر جو کچھ بھی موجود ہے اے میرے نبی دا صدقہ کیونکہ میرے آقا کریم وجہ تخلیق کائنات مقصود کل کائنات اگر حضور نہ ہوتے حدیث قدسی ہے لولا کلمہ اظہرت ربوبیہ رب نے فرمایا اگر میں مصطفیٰ نہ بنانا ہوگا اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا ایک کائنات بنائی گئی میرے آقا کے صدقے ارواح دے عالم دے اندر عالم ارواح انبیاء دیاں روحاں نو بلا کے رب تعالیٰ نے تیرے تے میرے نبی دی آمد دسی یعنی اے یاد رکھنا اگر کوئی یہ آکھے کہ نبی آکے نبی بندا انہوں اے دلیل دے طور پر پیش کرو جے نبی آکے نبی بندا ہے پھر عالم ارواح وچ واقعہ کس گل دا لیا گیا من النبیین کنوں کیا گیا ثم جاءکم رسول ایک ہوا کیا گیا یاد رکھنا ہر نبی بن کے آندا ہے اے رب دی مرضی ہے جدے کولوں جدو چاہے اعلان کروائے میرے تے تواڈے نبی عالم ارواح وچ بھی نبی بلکہ صرف نبی نہیں ختم نبوت دے تاجدار اے عالم ارواح وچ فیصلہ ہو گیا اور کسی نے کیا خوبا کیا کہ تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ پھر وہ سجایا گیا اے شیر قادیانیاں دا کلیجہ پھاڑ دے گا تے مسلمانہ دا کلیجہ جھاڑ دے گا ہن پتہ لگے گا میں پیچھے تک نظر آنے چاہیے نے ہاتھ بلند کر کے کہنا ہے تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ پھر وہ سجایا گیا اتھو آواز آئی آپ کے سر پہ پھر وہ سجایا گیا ہن سامنے آواز آئے گا آپ کے سر پہ پھر وہ اصل سن کے قاری بنے ہیں زینت القرآن فخر القرآن نجم القرآن نات خان نات پڑی اسی کیا بلبل مدینہ کوئی علی باغ مدینہ خطیب نے خطابت فن دکھائے خطیب پاکستان شہباز خطابت یعنی انہیں تک کسی منیا نہیں جب تک ویکھیا سنیا نہیں چھڑ دے کوئی گل نہیں میں نو یقین کرو روزانہ دا کام ہے اس تو زیادہ پسینہ آندا ہوندا میں چھڑ دے جیڑا پکھے دے کے کھڑا انہوں کھلوتا ہے تسی میرے وقت توجہ رکھو کیونکہ ٹائم شارٹ ہے توجہ رکھنا دا گل عرض کر رہے ہیں کہ کوئی ایسی شخصیت نہیں حضرت یوسف علیہ السلام دے حسن دے پورے مصری چرچے سر بیبیاں آگیاں زلیخہ کو کہن لگیاں سنے آئے کسی غلام تے دل دے بیٹھے زلیخہ نے آکھا تو سن یوسف ویکھیا انہاں کیا نہیں آکھا بڑا سونا جی انہاں کیا سی نہیں مننا جنہیں تک ویکھنا نہیں
توجہ نہیں ہے تھوڑی، تسی ادھر بندے گل کردے نے تے سارے ادھر ویکھ اے ذرا گفتگو تھوڑی دیر روک دیو تے مہربانی ہے، توجہ میرے وال رکھو۔ انہاں کیا جتنے تک اساں دیکھنا نہیں اساں مائی زلیخا اندر گئیاں یوسف علیہ السلام نو کیا بیبیاں تانے دے رہی ہیں باہر تشریف لیا، انہاں کہا میں نو کی پرواہ تو جان تے بیبیاں جان، آواز قدرت آئی سجنا، انہاں بیبیاں نے اعتراض تواڈے حسن و جمال تے کیتا ہے۔ وقالت اخرج علیہن، جدو بی بی نے آکھا نا باہر آؤ، اللہ دے حکم نال یوسف باہر آئے، وہ بیبیاں جڑیاں تانے دیندیاں سن زلیخا نو، زلیخا نے دعوت تے بلائیاں سن، کسی دے ہاتھ وچ پھل، کسی دے ہاتھ وچ گوشت، الگ الگ چھری ہے، ادھروں یوسف آئے نا تے بیبیاں پھل کاٹ رہی ہیں تے ادھروں زلیخا کیا او یوسف آ گیا، اینج کر کے ویکھ رہی ہیں چھریاں چل رہی ہیں، جلوہ یوسف دیکھیا نا، اللہ دا قرآن کہہ رہا قطعنا ایدیہن، انہاں اپنے ہاتھ کٹ لے پتہ ہی نہ لگا تے یوسف علیہ السلام نے دیکھا کہ ما ھذا بشر، جنہیں میں بولیا نا کلمہ، ایک کلمہ تعجب ہے، انہاں نے کہا بشر یہ بندہ ہے، زلیخا کیا تو انہوں کی لگا کہ ان ھذا الا ملک کریم، یہ تے کوئی رب دا مقرب فرشتہ ہے۔ ایک میں جملہ کہنے لگا، مصر دیاں کراڑیاں یوسف نو ویکھ کے آکھیا بشر نہیں لگدا، مصر دیاں کراڑیاں یوسف نو ویکھ کے آکھیا یہ بشر نہیں لگدا، یہ تے رب دا کوئی فرشتہ لگدا ہے۔ جس مولوی نے مصطفیٰ کریم علیہ السلام نو ویکھیا ہی نہیں اور اپنے آپ انہاں نال رلان دی کوشش کردا ہے جنہاں دے دیدار دا یوسف ہی طالب ہے۔ انگلیاں کٹ دیتیاں، لیکن انگلی اوتو کٹی جدو پورا جمال یوسف سامنے، پورا یوسف ویکھ کے انگلاں کٹیاں تے تواڈے تے میرے نبی دی صرف انگل ویکھ کے چند کلیجہ چیز کے قدماں چ آ گیا۔ سمجھ آئیے گا؟ اچھا نتیجہ کی نکلا؟ میں اپنے جملے تے واپس آ رہے ہیں، انہیں تک کوئی منیا نہیں گیا جب تک ویکھیا نہیں گیا، سنیا نہیں گیا۔ آدم تو لے کے آج تک تے قیامت تک جیڑا بھی منوایا گیا پہلے دکھایا گیا پھر منوایا گیا۔ جملہ یاد کرو پھر تو نہیں سمجھ آئے گی، پہلے دکھایا گیا پھر منوایا گیا۔ ہر نبی ہر رسول پہلے دکھایا گیا پھر منوایا گیا۔ اس پوری کائنات کے اندر ایک آمنہ دا لالا جڑا پہلے منوایا گیا بعد وچ دکھایا گیا۔ ایک میرے آقا کریم علیہ السلام دی ذات ہے تے میں پہلے عرض کر چکے ہیں، منوایا انہوں کو لو گیا جنہ دنیا چاہ کے مخلوق کو لو خدا منوانا سی۔ عالم ارواح وچ انہاں نوں دس دتا گیا، مقصد دس دتا گیا، اور پھر اسی لئی ہر نبی ہر رسول میرے نبی دا ذکر کردہ آ رہے اپنے اپنے انداز اندر۔ چند ایک انبیاء دا عرض کرام بھی کس طرح ذکر کیتا، سارے بولو ذرا۔ جناب آدم علیہ السلام اللہ دی بارگاہ وچ میرے تے تواڈے آقا کریم علیہ السلام دا واسطہ پا رہے، یا ربی اسألوک بحق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے پاک پروردگار محمد کریم علیہ السلام دا صدقہ میری توبہ قبول کر۔ جناب نوح علیہ السلام کشتی دے فرنٹ تے میرے آقا کرتا اس میں گرامی سجا رہے، عائشہ قربانیاں تو بعد بچپن آپ کی ولادت غار اندر، آپ کی ابتدائی پرورش غار اندر، ساری زندگی آزمائشاں نال بھرپور، جوانی چڑھے نمرود نال مناظرے، پھر مبالے اگ وچ جانا پیا، بڑھاپے وچ اللہ نے پتر دتا، بیوی بچے تو جدائی، پھر جدوں ملاقات گلے تے چھری رکھوائی، بیت اللہ دی تعمیر کروائی، آواز آئی وَإِذَا
وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اے پیارے خلیل، اساں تانوں جس آزمائش وچ آزمایا تسی پورے نمبر لے گئے۔ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اللہ پاک فرما رہا اساں تانوں تمام انسانیت دی امامت عطا فرما دیتی۔ اگے اساں منوائیاں تساں منیاں، ہن کچھ اور منگنا جے منگو۔ خلیل علیہ السلام اپنی ساری زندگی دی آزمائشاں اودے اجر وچ کی منگیا؟ اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ خلیل نے عرض کیتی مولا میرے مناظرے مبالغ، میریاں آزمائشاں، میری ہجرت، بیوی بچے تو جدائی، میریاں قربانیاں، بیت اللہ دی تعمیر، اگر اجر دینے تے ربنا وبعث فیہم رسولا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، صاحب زادہ قاضی احمد حسن چشتی صاحب۔ جناب خلیل علیہ السلام دعاواں وچ جنہاں نوں منگیا، میرے نبی دی ولادت تو 2600 یا 2700 سال پہلے اعلیٰ حضرت امام اہل سنت نے اسی مقام تے قلم چکیا۔ آپ فرماندے کہ وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی، ہے خلیل اللہ کو بولو حاجت رسول اللہ کی۔ یہ بھی حضور کا میلاد عرف ہے، ہر بندہ آکے ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی۔ عرش حق کے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی گئے حشر میں عزت رسول اللہ کی۔ ہم بھکاری وہ کریم ان کا خدا ان سے فضول، ہم بھکاری وہ کریم ان کا خدا ان سے فضول، اور نہ کہنا نہیں عادت رسول اللہ کی، اور نہ کہنا نہیں عادت رسول اللہ کی۔ اور اہل سنت کا بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی۔ دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی۔ جناب ابراہیم ذکر کر رہے ہیں ربنا وبعث فیہم رسولا، اے پاک پروردگار اگر میں اجر دینے تے رسولاں دا رسول ایتھے مبعوث کر۔ کتے کھڑے ہو کے دعا ہو رہی؟ بیت اللہ دے کول کھڑے ہو کے کی دعا ہو رہی؟ دو رسول نے، ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، دو میں آدم یا اللہ اتھے رسولان دا رسول مبعوث کر۔ اور اگلے الفاظ قرآن دے یتلو علیہم آیاتکا، جڑا تیری آیات کو تلاوت کرے، پاک پروردگار اور رسول بھیج یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمت، تیری کتاب و حکمت دی تعلیم دے وے، ویزکیہم تے پلیتاں نو پاک کرے۔ ہوں توڑی توجہ ہے تو سمجھ آئے نا میں کیا کیا ویزکیہم، یا اللہ و رسول بھیج
کتاب و حکمت دی تعلیم اور تلاوت کلام دے ذریعے پلیتاں نوں پاک کرے. کتھے کھلو کے خلیل علیہ السلام نے آکھیا کعبے دے کول کھلو کے. ایدا مطلب یہ ہویا کہ نبی پاک علیہ السلام دی تشریف آوری تو صدیاں پہلے خلیل علیہ السلام نے دس دیتا لوگو کسی بھول وچ نہ رہنا, پاک کعبے نہیں کرنا, پاک محمد دی نگاہ میں کرنا. اگر کعبہ پاک کردہ تے ابو جہل کعبے دا متولی رہا ہے. کعبہ پاک کردہ اتبا شیبہ مکے دے رہنا لے, ابو لہب مکے دا رہنا لا, اے سارے پلیت رہے. پاک ہونتے آیا حبش دا رہن والا بلال پاک ہو گیا, فارس دا رہن والا سلمان پاک ہو گیا, روم دا رہن والا سہیب پاک ہو گیا. جو درے مصطفیٰ کے گدا ہو گئے دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے. کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کر دیا. اجے میں دس رہا ہوں حضور اجے آئے نہیں, نبی ذکر کر رہے ہیں, اجے تشریف آوری نہیں ہوئی, اجے جناب والا سرکار دی تشریف آوری نہیں. جناب موسیٰ دا زمانہ کلمے جناب موسیٰ دے گونج رہے, پرچم اونا دے لہرا رہے, شریعت جناب موسیٰ علیہ السلام دی شریعت دا نفاذ. لیکن موسیٰ بھی عرض کر رہے فَجْعَلْنِي مِنْ أُمَّتِ احمدہ, اے پاک پروردگار میں نوی احمد دا امتی بنا. اسی طرح جناب عیسیٰ میرے آقا کریم دی ولادت تو پونے 600 سال پہلے جڑے کلمات میں دوران خطبہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی, اللہ نے قرآن جناب عیسیٰ دے الفاظ ذکر فرمائے, اپنی قوم نو جمع فرما کے جناب عیسیٰ نے خوشخبری سنائی. وَمُبَشِّرًا, اور خوشخبری اے میری قوم تواڈے لئی بھی رسولی یاتی, میرے تو بعد آن والے رسول دی اسمہ احمد, جنہ دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا. اجے سرکار آئے نہیں, میرے نبی دا ذکر انبیاء کر رہے, رسول کر رہے, تاجاں تختاں والے آقا تیری کرن غلامی, پیر پیغمبر غوث کلندر آقا تینو کرن سلامی. حسن تیرے تو صدقے جون کی مصری کی شامی, نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی. اجے سرکار بولو اجے تشریف آوری نہیں ہوئی. ایک روایت اور سن لو, لکھن والے اہل حدیث عالم بہت بڑا نام نواب صدیق حسن خان بھوپالی, انہوں نے لکھیا کتاب دا نام الشمامۃ الانبریہ من مولد خیر البریہ. ادھے اندر نقل فرمایا کہ میرے آقا کریم دی ولادت تو 55 دن پہلے تقریباً 2 مہینے پہلے ابرا ہاتھیاں دا لشکر لے کے آیا, کعبے نو گران لئی. انہیں جدو ہاتھیاں دا لشکر چھڑیا, اللہ تعالیٰ نے چھوٹے چھوٹے پرندے ابابیل انہاں دی چونج وچ ایک ایک پنجیاں دی اندر کنکر دے کے روانہ فرمایا. ہاتھیاں والیاں تے پتھراں دی برسات کروائی. فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ, جس نو کنکر لگیا ہاتھی والے مٹی نال مٹی ہو گئے. ایک ہاتھی بچ گیا, میرے نبی دے دادا جان کھلوتے حضرت عبدالمطلب, آخر تے انہیں موٹا تازہ ہاتھی چھوڑیا, جب کعبے نو گرا. اہل حدیث عالم لکھ رہا اجے سرکار دی تشریف آوری نہیں ہوئی, ہاتھی کعبے ول نسیا. اچانک ہاتھی دی نظر میرے نبی دے دادا جان تے پہ گئی. ہاتھی بجائے کعبے ول جان دے میرے نبی دے دادا جان ول نسیا. دوڑدا آیا سرکار دے دادا
خوف محسوس کر رہے شاید مینوں گران آ رہا نقصان پہنچان آ رہا لیکن جدو ہاتھی قریب آیا قدماں وچ سر رکھیا آکھدا عبد المطلب ڈرنا میں تینوں مارن نہیں آیا نقصان پہنچان نہیں آیا پوچھیا پھر کیویں آیا ہاتھی بول کے آکھدا السلام علی نور الذی فی ظہرک یا عبد المطلب اے عبد المطلب اے جڑا نور محمد تواڈے متھے وچ چمکدا پیا میں تے اس نور نو سلام پیش کرن آیا اوے ہاتھی نو پتہ لگ گیا اے نبی پاک دے دادا جان اجے سرکار آئے نہیں ان ڈٹھیاں جدی تانج دلانو بن ملیا جدی یاری بن ہجرو جدی یاد ستاوے بنا صورت خلق بجاری زلف جدی دا ایک کل جگ قیدی جدے نین مست خماری آزم اوٹی صفت کی آقا میری صفت اوٹے کس کاری ایک باری پھر آنکھو اجے حضور آئے نہیں اوے اجے سرکار آئے نہیں آن تو پہلے چرچے آن تو پہلے ہر نبی ہر رسول میرے آقا دی آمد آمد مصطفیٰ رب نے سب کو پہلے بیان فرمائی پھر ہر نبی ہر رسول اپنے اپنے زمانے اندر اپنے اپنے دور کے اندر بیان کر رہے پھر جدو او وقت آیا جناب عیسیٰ آسمان دی بلندیاں تے تشریف لے گئے میرے نبی دی آمد تو پہلے ساری زمین نبیاں تو خالی کروا لے گئی انبیاء مزارات بھی تشریف لے گئے پوری زمین خالی ہے میرے نبی دا نور جناب عبداللہ دی پشت جناب سیدہ آمینہ دے شکمبل منتقل ہویا میرے نبی دی امی جان فرما دیا 9 ماہ سرکار میرے پیٹ وچ رہے ہر مدینے اللہ دا کوئی نہ کوئی نبی خواب اندر مینوں دیدار کراندا نال خوشخبری دے کے مینوں مبارک باد ہر نبی پیش کر رہا آمینہ تینوں لکھ لکھ مبارک ہوے تیرے پیٹ وچ او بچہ جڑا پہلیاں دا بھی امام ہے تے پچھلیاں دا بھی امام ہے نبی مبارکہ دے رہے کدی ابراہیم علیہ السلام کدی اسماعیل علیہ السلام کدی آدم علیہ السلام کدی نوح علیہ السلام کدی موسیٰ علیہ السلام کدی عیسیٰ علیہ السلام کدی جناب حضرت یوسف علیہ السلام یعقوب علیہ السلام ہر نبی اعلان بھی کر رہے جناب سیدہ آمنہ پاک خواب خوشخبریاں بھی سنا رہے پھر میرے نبی دی امی جان فرما دیا جس دن ولادت دی گھڑیاں قریب آئیاں اور میں میلاد پڑھنا ذرا توجہ رکھیں میلاد پڑھنا ولادت دیاں گھڑیاں قریب آئیاں میں گھر وچ کلیاں حجرہ میرا بالکل تنے تنہا میں تنہائی دا خوف محسوس کر رہی ہوں اچانک میرا حجرہ خوشبو نال مہک اٹھیا خوشبو نال مہک اٹھیا میں ویکھیا چھوٹے چھوٹے پرندے میرے حجرے وچ داخل ہوئے آج تو پہلے میں کبھی انج دے پرندے نہیں ویکھے اپنی خوبصورت چہچہاندی بولی اندر مینوں سلامیاں پیش کر رہے پرندے آکھدے ہون گے صلی اللہ پکارو سرکار آ گئے سارے میلاد پڑھنا بھائی جتھے میلاد پڑھیا جائے امام سیوطی اور دیگر علماء نے لکھا پورا سال اس جگہ تے رب دیاں خاص رحمتاں بسدیاں اور جس جگہ تے میلاد پڑھیا جائے جڑا میلاد دا اہتمام کرے پورا سال آفات تو محفوظ رہندا تے اج اسی سارے فسادی بن کے نہیں آئے میلادی بن کے آئے ہر بندہ میلاد پڑھے میرے نال مل کے تے جڑے جس زبان تے اچھا اچھا ایدی کوئی قید نہیں بے شک اندروں پڑھو وہ قبول کرنا جتنی کسی دی محبت ہر بندہ کم از کم آکھے سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں
سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، صلی اللہ پکارو سرکار تسا کہنا صلی اللہ پکارو سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، گاتی پھرو ہوا سرکار آ گئے ہیں، سرکار آ ہن سنو کتنا اہتمام اساں اے لائٹاں لا دتیاں کمکمے سجا دتے لوگاں نے آکھیا جناب اے تساں فضول خرچی کیتی دسو کتھوں ثابت میں آکھیا آ میں تینوں دکھانا پڑھ امام زرقانی نو پڑھ ابن جوزی نو پڑھ امام جلال الدین سیوطی نو دیگر سیرت دیاں کتاباں چوک اپنے علماء نو پڑھ انہاں لکھیا میرے نبی دی امی جان فرماندیاں علم بالمشرق وَعَلَمًا بِالْمَغْرِبِ وَعَلَمًا عَلَى ظَهْرِ الْكَعْبَةِ جدو میرے پتر دی ولادت دیاں گھڑیاں قریب آئیاں سیدہ آمنہ فرماندیاں میں 3 جھنڈے لگے ویکھے ایک مشرق اندر دوجا مغرب اندر تیجا کعبے دی چھت او جھنڈے لان والے اللہ دے فرشتے سر لوان والا خود خدا میرے نبی دی آمد دا پہلا جھنڈا اللہ دے گھر دی چھت تے لگا یعنی بیت اللہ دی چھت تے لگیا مشرق وچ لگیا مغرب وچ لگیا اور پھر حضرت ام شفا فرماندیاں میں ویکھیا آسمان جھکیا جھکدا جناب آمنہ دے حجرے دے قریب آیا خوف محسوس ہویا کدرے اے بالکل زمین تے نہ آ جائے تارے گرنا پہن لیکن جناب آمنہ دے حجرے دے کول آ کے آسمان رکیا تارے چمکن لگ گئے اوے اساں اپنی طاقت دے مطابق مرچاں لا دتیاں کمکمے سجا دتے اللہ پاک نے کملی والے دی آمد اپنی شان دے مطابق آمنہ دے حجرے تے تارے سجا دتے جھنڈے بھی لگ گئے تارے بھی بولو سج گئے ایک چیز رہ گئی لنگر بھی ثابت کرو حضرت صاحب لنگر بھی ثابت کرو میں کیا حضرت صاحب زیادہ پیر نور مصطفیٰ رضوی صاحب آپ کی قیادت اندر کسی لڈو ونڈے کسی مٹھائیاں کسی چاول کسی زردہ پلاؤ اپنی اپنی طاقت دے مطابق ہر کوئی اہتمام کر رہا ہے اٹھا امام سیوطی نو پڑھ جدو میرے آقا دی ولادت ہوئی اللہ نے اپنی طاقت دے مطابق لنگر دی صورت میں صرف اس دن نہیں بلکہ پورا سال پتر ونڈے گھر گھر پتر ونڈے اساتے اہتمام کیتا لوگ پریشان ہو گئے اللہ نے کتنا اہتمام فرمایا رب نے فرمایا جہنم دے بوئے بند کر دیو جنت دے دروازے کھول دیو اے حورو آراستہ ہو جاؤ آسی گناہ گارو جہنم دے بوئے بند آسی گناہ گارو صلی اللہ پکارو سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں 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 اگلا کے تمام سن جس دن میرے نبی دا میلاد یعنی سرکار دی ولادت ہوئی اس دن کوئی بندہ مریا نہیں کوئی بندہ مریا نہیں قبلہ شاید اللہ پاک نے اسرائیل نو آکھیا ہونا جدو دی تیری ڈیوٹی لگی روحاں قبض کرن والی کدی تیری چھٹی نہیں ہوئی چل اج تیری سرکاری چھٹی
اج کوئی بندہ مرے نا دو راتاں ایک میلاد والی رات ایک معراج والی رات دوواں راتاں وچ کوئی ثابت نہیں کر سکدا کوئی بندہ مریا ہو رب آکھیا اے اسرائیل کسے نو مارنا نہیں میلاد سن کے موت پیندی تے پوے تو کسے نو نہیں مارنا موت والا عمل مؤخر کوئی بندہ معراج دی رات حضرت صاحب پھر کہہ رہے نے کری پھر آنکھو اے اسرائیل کوئی بندہ مرے نا میلاد سن کے کسے نو اپے موت پیندی تے پوے تو کسی نو نہیں مارنا ایک معراج دی رات ایک میلاد دی رات میلاد میرے نبی دے نزول دا نا معراج میرے نبی دے عروج دا نا اے اسرائیل بھی دو چھٹیاں کر کے آکھدا ہوئے گا کملی والیا تیرا میلاد بھی زندہ باد تیرا معراج بھی زندہ باد کوئی بندہ مریا نہیں گھر گھر پتر ولیا جا رہے ہیں جتھے جتھے عورت امید نال اور پھر اس تو بعد سیدہ آمنہ فرماندیاں میں کلی میں تنہائی دا خوف محسوس کر رہی ہوں اچانک دیکھیا کھجور دی طرح لمبے قد والیاں بیبیاں میرے حجرے وچ آئیاں وجاہت والے چہرے ایک بڑی عجیب قسم دی خوبصورت خوشبو او میرے آسے پاسے بیٹھیاں میں ڈر گئی بیبیاں کہن لگیاں آمینہ ڈرنا میں پوچھیا تسی کون ہو ایک بی بی بولی میں جناب حوا میرے وال بھائی توجہ میں حوا جناب آدم دی بیوی دوسری خاتون کہن لگی میں سارا جناب ابراہیم دی بیوی تیسری کہن لگی میں جناب عیسیٰ دی امی مریم چوتھی کہن لگی میں موسیٰ دی خدمتگار آسیہ تسی کیویں آئی ہو انہاں کیا رب نے کھلیا اج میرا یار آ رہا مولود کی گھڑی ہے چلو آمینہ کے گھر میں مولود کی گھڑی ہے چلو آمینہ کے گھر میں اے خلد کی بہاروں سرکار آ گئے سرکار آ گئے سرکار آ بولی آؤ ذرا سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں اور پھر اس تو بعد کی ہویا میرے آقا کریم علیہ السلام دی ولادت باسعادت ایک گھڑیاں آئیاں میں پہلے عرض کر چکیا میرے نبی پاک علیہ السلام تو علاوہ باقی گھراں وچ جتھے جتھے عورتاں امید نال ہر گھر وچ پتر ہر گھر وچ بیٹا بن منگیاں لبے تے اسی جے میلاد دا واسطہ دے کے منگ لئیے پورے مجمع نو دعوت جو مانگنا ہے مانگو جو لینا ہے وہ لے لو جو مانگنا ہے مانگو جو لینا ہے وہ لے لو دنیا کے تاجداروں سرکار آ گئے ہیں سرکار آ سرکار دے آیا پہلا انعام کی ملیا جہنم دے بوئے بند آقا کریم فرمایا میرا قدم مکے وچ لگا اللہ نے پوری دھرتی پاک کر دیتی پھر جملہ دورا رہے ہیں قدم مکے وچ لگا شاکوٹ بھی پاک ہو گیا قدم مکے وچ لگا افغانستان بھی پاک ایران بھی پاک ہندوستان بھی پاک عرب پاک عجم پاک یورپ پاک امریکہ پاک افریقہ پاک پوری دھرتی پاک اور سنیو توجہ نال سننا جس نبی دا قدم مکے وچ لگے پوری دھرتی پاک تے جس ماں دی جھولی وچ محمد آئے او آمنہ کتنی پاک ہوے
جس جھولی وچ سرکار آئے یاد رکھنا میرا نبی جتھے جتھے میرے نبی دا نور ٹھہریا او ہر ہر پشت پاک جس جس شکم وچ نور مصطفیٰ ٹھہریا او ہر ہر شکم پاک او جس جھولی وچ میرا نبی پلیا او ہر ہر جھولی پاک جس ویڑے وچ میرا نبی پلیا او ہر ہر ویڑا پاک کوئی پلید وجود میرے نبی دے نیڑے نہیں آ سکتا اور جس نبی دے نیڑے گندی مکھی نہیں آ سکتی کوئی گندہ وجود کیویں آ سکتا جدے گھر دے نیڑے ناپاکی نہیں آ سکتی اس گھر دے مالک دے نزدیک کیویں آ سکتی پھر مننا پوے گا جڑے اج بھی میرے نبی دے دامن وچ لیٹے نے او ابو بکر وی پاک ہے عمر وی پاک او ابو بکر بھی پاک او عمر بھی میرے نبی دے سارے صحابہ پاک کوئی پلید وجود نیڑے نہیں آ سکتا حضرت مولا کائنات عرض کی تھی جدو عائشہ پاک نے بارے سرکار پوچھیا مولا علی نے عرض کی تھی آقا ایک مرتبہ تسی نہ لین جلدی جلدی پیر تو جدا کیتے میں پوچھیا آقا کی بنیا فرمایا مینوں جبریل نے خبر دیتی سونیا تواڈے لین دے تلوے نال ایک معمولی جی جوں لگ کے پھس گئی رب دی غیرت گوارا نہیں کر رہی اتنی چھوٹی صورت دے اندر کوئی نجاست تواڈے نالین دے تلوے نال لگے مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ جیڑا رب تواڈے نالین دے تلوے تھلے نکی جی جوں گندی برداشت نہیں کردا تواڈے بستر تے کوئی گندا وجود کیویں برداشت کرے گا آقا تواڈی عائشہ پاک ہے کیونکہ اے عائشہ ہوئے جدے ابے دی صداقت تے قرآن بولیا تے عائشہ دی صداقت تے بھی اللہ دا قرآن بولیا گل سمجھ آ رہی دنیا دا کوئی انسان جمعہ نہ تسی ہو میں کوئی بھی کوئی شیخ الحدیث شیخ القرآن استاد العلماء رئیس المتکلمین جتنے بھی القبات اینے لالو جیڑا بھی انہاں چو جمعہ نا اما کچھ دیاڑے پلیت رہی اللہ دی قسمیں جس گود وچ میرے نبی نے جنم لیا نا ہر ایک نے جم کے ماں نو پلیت کیتا میرے نبی نے پیدا ہو کے اپنی ماں نو اور پاکیزہ کر دیتا تسی سنیا نا ناڑو کٹیا سی ناپ مبارک سمجھدار بندے ہو کسی ڈاکٹر نو پوچھ لینا وگرنہ تو پتہ ہوئے گا ناڑو کٹنا پہندا کیونکہ بچے دا تعلق ماں نال ہوندا اس ناف دے ذریعے بچے نو خوراک ملدی ہے تسی ویکھ لو اللہ پاک نے ساڈا کتنا تحفظ کیتا ہے پیٹ دے اندر کیونکہ او خون خوراک ہے نا او ماں نا خون جڑا عورت ہے او خوراک ہے اللہ زبان چو نہیں جان دیتی اللہ نے آکھا میں دے تو اپنا تے اپنے حبیب دا ذکر کرانا او خوراک ناف دے ذریعے دیتی رب نے پیٹ اچ محفوظ رکھیا کہ جمن تو بعد بندے دی اپنی مرضی ہے میلاد دا لنگر کھائے یا کہاں کھائے گل دی سمجھ آ گئی ہے اللہ حضرت نے لکھے نہ پڑی ہے اندھے کو شور بے ہی سے کھائے بٹیر ہاتھ نہ آئی تو زاغ لے کے چلے جو دین کبوں کو دے بیٹھے ان کو یکساں ہے کلاغ لے کے چلے یا الاغ لے کے چلے بس میں حضرت صاحب نے سنانا سی بعد ہی پوچھ لینا میں کیا کیا توجہ ہے نا نبی پاک علیہ السلام دی تشریف آوری جناب سیدہ آمنہ پاک سلام اللہ علیہ جس وقت حضور جھولی چاہے آپ دے حسن دے چرچے پورے مکے چرچے ایک یہودی نے نا اور سیدہ آمنہ پاک فرما دیا خارج منی نور میرے چو نور خارج ہویا زمین تو آسمان وال نور اٹھیا اللہ دا محبوب سیدہ آمنہ پاک دی جھولی چاہے نا فرما دیا بیٹھی مکے چسا تے شام دے محلات ویکھ لے جس پتر دے آیا ماں شام تک ویکھے او نبی آج پاکستان شاہ کوڑ دے میلاد مصطفیٰ چوک غلامہ نہیں ویکھ رہے ہونے
नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, आमदे मुस्तफा, आमदे मुस्तफा, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, गुलाम है, गुलाम है, गुलाम ये रसूल में जहान इश्क मुस्तफा। साहबजादा काजी अहमद हसन चिश्ती साहिब। अच्छा, हुस्नो जमाल दे चर्चे हर पासे शोर। बनु साद कबीले दी दाइयां कुछ दिनों तो बाद आईयां ना, सरकार दी विलादत वाले दिन नहीं, कुछ दिनों तो बाद पता चलिया कि मक्के च बच्चे पैदा होए ने। वो अपने एक सीजन दे मुताबिक आंदियां सन। जदों पहुंचियां ना रल के चलियां, इक्को कबीला सी सारियां दा। हलीमा सादिया दी सवारी तोनू पता, तुसी सुनिया, ये गल्लां पुरानियां नहीं हो सकदियां, हर वारी इहदी वखरी चास है। वखरी मैं अपने अब्बा जी दी, अपनी अम्मा जी दी या किसी दी गल करां, तुसी आखो कि मौलवी यार बस भी करना, कितनी बार सुनाने। हुजूर दी गल है जेड़ी पुरानी नहीं हो सकती, हर बार एक वखरी चास है। वो दाइयां आ रही हैं, आपकी सवारी कमजोर, वो पहले टुर के पहुंच गईयां। जेड़े जेड़ी झोलियां भरन वालियां सन, यानी अमीरां दे बच्चे सन, वो ले चुकियां। हलीमा दी सवारी दाखिल हो रही, ये वापस जा रही है। हलीमा ने आख्या हाँ भाई, उन्हें आख्या घर घर पुत्र सिया, लेकिन काश तेरी सवारी साथ देती। असा अमीरां रईसां दे पुत्र झोली ले ले। उन्हें आख्या कोई पीछे है? कहने लगे इको रह गया। सुने ओदा वालिद उन्हां दे पैदा होने तो पहले फोत हो गया, शायद वो बेवा औरत के कुछ दे ना सके। उन्हें आख्या अच्छा चलो उन्हां दा घर ही दस दिओ। उन्हें आख्या असीं पुछे ही नहीं, सानू जरूरत ही पेश नहीं आई। मैं आख्या तुहाडी की जुरत, तुसीं पुछदियां? मेरे रब ने तुहानू पसंद ही नहीं कीता, तुसीं माल दे लालच च आईयां सो। रब नू वो चाहिदी सी जेड़ी माल लई नहीं, आमिना दे लाल लई आई। वो हलीमा सी, वो हलीमा सादिया। हजरत मूसा अलैहिस्सलाम जिस वक्त फिरौन दे महल विच आए ना, संदूक खोलिया ते आप नू दुध दी तलब होई, ते फिरौन ने बड़ियां बड़ियां दाइयां बुलाईयां। मूसा अलैहिस्सलाम मुंह नहीं खोलिया। हर्रमना अलैहि मरादिया, अल्लाह दा कुरान कह रहा है कि असा तमाम ओ औरतां दा दुध मूसा ते हराम कर दिता सा। किसी काफरा दाई दा या माई दा दुध कलीमुल्लाह ने नहीं पीता। जदों अपनी मां आई ना ते जनाबे कलीमुल्लाह ने दुध नोश फरमाया। लोगो जे कलीमुल्लाह किसी काफरा दा दुध नहीं पींदा, हबीबुल्लाह किसी काफरा दा दुध किवें पी सकदा? मैं अगे पहले अर्ज कर चुकिया, हर वजूद पाक जिदे सीने मुस्तफा नू ग़िज़ा मिली, ओ हर सीना पाक। जिस झोली च नबी पल्ले हो झोलियां पाक, जिस घर च मुस्तफा पल्ले हो घर भी पाक। अच्छा, जनाबे हलीमा नू ना क्या सानू कोई पता नहीं। फिर हुस्न दे चर्चे हर पासे, खुशबुआं हुजूर दी विलादत दियां महक रहीयां। हलीमा पाक चलदी चलदी ना बैतुल्लाह कोल आई। एक बुजुर्ग बैतुल्लाह दी तामीर विच ना कोई उत्थे काम कर रहे हैं। उन्हां दा नाम है हुजूर दे दादा जान ने अब्दुल मुतलिब। खलो के कहने लगी बाबा जी इत्थे आमिना दा घर केड़ा है? बाबा जी कहने लगे बीबी तैनू की काम है? आखे मैं बनु साद कबीले दी दाइयां सुने रब उन्हां नू पुत्र देता है। दस सकते हो घर केड़ा? मैं उन्हें झोली च लैना उस बच्चे ने। हजरत अब्दुल मुतलिब खड़े होके कहने लगे ओ सामने घर आ, जे वाकई झोली लैन दा प्रोग्राम बना लिया ना ते मैं तैनू इस गल दी जमानत देना, जे ओ पुत्र तैनू लब गया ना, तेरी दुनिया भी समझ जाएगी, तेरी आखिरत भी समझ जाएगी। ओ सामने घर जनाबे हलीमा पहुंचियां, हर पासे नूर ही नूर, खुशबुआं ही खुशबुआं। अल्लामा साइम चिश्ती ने आख्या कि नूर ही नूर है ही कैफ है, बागे हस्ती पे ताजा शबाब गया, जुल्फे वल्लैल का दायरा खींच कर शब के पिछले पहर आफताब आ गया।
زلف واللیل کا دائرہ کھینچ کر شب کے پچھلے تک آفتاب آ گیا غم کے ماروں کو غم سے رہائی ملی آمینوں کو خدا کی خدائی ملی گود میں جس کی جلوائے نور ازل بے نقاب آ گیا بے حجاب آ گیا بے نقاب آ گیا بے جناب آمینہ دا دروازہ حلیمہ سعدیہ ایک چھوٹے جے قافلے نال آئیاں ایک دراز گوش جیڑی تردی نہیں کدرے بہ جائے کدرے لیٹ جائے بمشکل جناب آمینہ دے بوئے پہنچی اٹھے آ کے لمحی پہ گئی یعنی ہاتھ کھڑے کر گئی اس تو اگے میں نہیں چل سکتی نال ایک اونٹنی ہے جدے تھان خشک نے نال آپ کا ایک بیٹا عبداللہ دودھ پیندا نال جناب شیمہ آپ کی بیٹی نال آپ کا خامن حارث دروازے تے چھوڑ کے اندر گئیاں جناب آمینہ پاک سرکار نو جھولی وچ لے کے بیٹھی جڑی عورت بیوہ ہو سر تے خامن دا سایہ نہ ہوئے پھر اللہ پتر انج دا دے جدے ورگا کائنات وچ کوئی پتر نہ ہوئے انہوں ویکھ کے جناب آمینہ دی کی کیفیت ہوئے گی جناب حلیمہ داخل ہوئی آپ نے مخاطب فرمایا جناب آمینہ سرکار نو سینے لا کے حلیمہ سعدیہ ول ویکھیا انہوں نے تعارف کروایا جناب آمینہ پاک فرمایا اگر تو دائی ہے یاد رکھی میرے کول دین واسطے کچھ نہیں ہے جدو رب نے کرم کیتا تیری جھولی بھراں گی حلیمہ کہن لگی جدو دی مکے آئیاں تیرے پتر دیاں بڑیاں تعریفاں سنیاں ایک واری پتر وکھا جناب آمینہ پاک سرکار نو سامنے کیتا حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا سرکار کے سامنے جدو حلیمہ سعدیہ آئی میرے نبی دی چشمان مبارک بند نے حلیمہ سینے تے ہاتھ رکھیا میرے نبی اکھاں کھولیا تے پہلی نظرے لٹ لیا باغی شکارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں دھڑکن دتا تیرے حسن دے پگر دارا ایک کلا تو نہیں آدم اتھے ہو گئے قتل ہزارا میرے آقا دا چہرہ دیکھیا حلیمہ اسے ویلے لٹی گئی ہوش اڑ گئے آنکھاں لگی نہیں آمینہ میں بڑے بڑے بچے پالے تیرے پتر دی اکھ وچ جیڑا سرما میں انج دا سرما کدی نہیں دیکھیا جیڑی خوشبو محسوس کر رہی انج دی خوشبو کدی سنگن نو نہیں ملی اے خوشبو کتھوں لے آئی ہے اے سرما کتھوں لے آئی ہے اشرف تھانوی لکھ رہا ہے کہ نبی پاک دی امی جان نے دسیا مکحولم مغسولم مسرورا اے حلیمہ میں کنگی بھی نہیں کیتی غسل بھی نہیں کرایا سرما بھی نہیں پایا خوشبو بھی نہیں لائی اے کنگی پھیر کے آیا غسل کر کے آیا سرمے پا کے آیا خوشبوان لا کے آیا جاگ تو بکرا پتر کائنات دے اندر انج دا کسی دا پتر نے میرے نبی پاک علیہ السلام ناڑو کٹے ہویا ختنے شدہ پیدا ہوئے خوشبوواں لا کے آئے غسل کر کے آئے حلیمہ سرکار نو چکیا چشمان مبارک کھولیا حلیمہ دوڑ کے دروازے ول آئی اپنے خامن نو کہن لگی بچہ بڑیاں برکتاں والا لگدا اے میں ہر حال وچ لے کے جاواں گی خامن
جان نے آکیا اجازت اندر آ کے جناب آمنہ پاک کو اجازت منگی آپ نے اجازت دیتی دل وچ خیال آیا سواری تے بڑی کمزور اللہ کرے اوتے چلن دے قابل نہیں لیکن جدو سرکار نو حلیمہ باہر لے کے آئی او سواری دی نظر میرے نبی دے چہرے تے پئی جدو چہرہ ویکھیا او سواری طرف کے کھلو گئی جمپ لین لگ گئی میرے آقا دی آمد دی خوشی اچھلن لگ گئی اللہ پاک نے ادا شباب لوٹایا انہوں صحت دیتی او سواری اچھلی اُدے بدن تے گوشت آیا میرے نبی پاک نو حلیمہ سوار کیتا قاضی ثناء اللہ تفسیر مزری وچ لکھ دے جدو سواری تے میرے نبی سوار ہوئے او سواری دوڑ کے کعبے دے سامنے جا کے سر سجدے وچ رکھ کے آکھدی ہے پاک پروردگار تیرا لکھ لکھ شکر ہے نبیاں دا سلطان میری کنڈ تے سوار ہو گیا اور دراز گوشت نو پتا چل گیا میری پشت کون اور پھر ایک اور روایت حضور ضیاء الامت وینو نقل کر دیگر سیرت نگارہ لکھیا ایک یہودی نے تورات چک لئی مکے والیاں نو او اعلان کر رہا او قریشیو باہر آؤ او ہاشمیو باہر آؤ پوچھیا کی بڑھیا آکھن لگا اج کوئی بچہ پیدا ہویا اج کسی دے گھر پتر پیدا ہویا انہاں کیا صرف ایک گھر وچ نہیں اج تے مکے وچ کئی بچے پیدا ہوئے انہیں آکھیا میں آخری نبی دی ولادت دے وقتیاں نشانیاں پہلیاں کتاباں وچ پڑھیاں اج میں علامات نبوت ختم نبوت دے تاجدار دی ولادت دیاں نشانیاں اج رات پوریاں ہوندیاں ویکھیاں دسو پتر کیڑے گھر انہاں کیا گھر گھر وچ پتر کہن لگا میں اس بچے دا پوچھ رہا جیڑا دنیا وچ یتیم آیا دسیا گیا جناب آمنہ دے گھر آیا آکھن لگا ایک نشانی دیکھ کے تصدیق کراں گا کیا یہی آخری نبی ہے سارے رل کے آمنہ پاک تے بوئے آئے اندروں سرکار نو منگوایا گیا یہودی دے سامنے کیتا گیا یہودی کہن لگا میں چہرہ نہیں ویکھنا میں کنڈ ویکھنی ہے پشت کیتی کپڑا ہٹایا مہر نبوت ویکھی انہیں کتاب تورات کھولی مہر نبوت نو میچ کیتا جدو مہر نبوت ملائی یہودی بے ہوش ہو کے گر گیا تھوڑی دیر تو بعد تلیاں ملیاں پانی دے چھٹے مارے ہوش آیا پوچھیا کی بڑی آدھا سرکار آ گئے سرکار آ گئے سرکار آ گئے بولو سرکار آ گئے مہکو ذرا ہواؤ سرکار آ گئے کاتی پیرو فضاؤ سرکار آ گئے سرکار دو جہاں کی تعظیم لازمی ہے جھک جاؤ چاند تارو سرکار آ گئے ہاتھ کھڑے کر کے ایک بار یاد دو سرکار آ گئے سرکار آ گئے سرکار آ گئے سرکار آ گئے جنت کے در کھلے ہیں رحمت برس رہی ہے جنت کے در کھلے ہیں رحمت برس رہی ہے توجہ جنت کے در کھلے ہیں رحمت برس رہی ہے غم کم ہے غم کے مارو سرکار آ گئے سرکار آ گئے سرکار
میں بالکل شارٹ کر رہا حلیمہ سعدیہ اپنے بختاں تے ناز کر رہی قدراں تے ناز کر رہی ہن چلدیاں حلیمہ سعدیہ دی کلی آ گئی سوچیا میرے دیوے وچ تیل نہیں جلدی جلدی دیا روشن کرنا کیویں کراں حلیمہ اندر آئیاں میرے نبی پاک نو چکیا حلیمہ کہندی ہے مینوں چراغ روشن نہیں کرنا پیا سرکار دے چہرے نال میری کلی جگمگ کر اٹھی مینوں دیوا بالن دی لوڑ ہی نہ رہی پھر کی ہویا حضرت حارث حلیمہ دے خامن دوڑ دے آئے تسی تھکے تے نہیں گل پوری کرا توجہ رکھیں حلیمہ دے خامن دوڑ دے آئے حلیمہ تو ٹھیک آکھیا بچہ بڑیاں برکتاں والا آپ پوچھیا او کیویں کہن لگے او ڈاچی دے تھن ویکھ دودھ نال بھر گئے اساں چارہ بھی نہیں پایا تے پھر کی ہویا برتن لیا دودھ چونا شروع کیتا بھر گیا دوسرا برتن بھر گیا تیسرا برتن بھر گیا چوتھا برتن اوے بھانڈے مک گئے دودھ نہیں مکیا حلیمہ کہن لگی شیما جا محلے وچ اعلان کر قید سالی ہے جدے گھر دودھ نہیں ہے سونے دے میلاد دا لنگر گھر گھر ونڈا گیا آ جاؤ محلے دارانو آکو بھانڈے لے کے آ جاؤ انہاں کیا کتنے بھانڈے لے آئیے آکھے جتنے گھر دے خیجے لے آؤ انہاں کیا تیرے گھر کیے یہ کہتی تھی گھر گھر میں جا کے حلیمہ میرے گھر میں خیر ورا گئے یہ کہتی تھی گھر گھر میں جا کے حلیمہ میرے گھر میں خیر ورا گئے ہیں بڑے اوج پر گئے میرا اب مقدر میرے گھر رسول خدا گئے بیبیاں برتن لے کے آئیا ہر ایک دا بھانڈا بھریا میرے نبی دا لنگر گھر گھر بھی تقسیم ہویا کسی نے حلیمہ نو کچھ دنوں تو بعد پوچھیا لگدا کوئی نوکرانی رکھ لیا تیری صحت بڑی چنگی ہو گئی مینوں لگدا کہ تو ہن گھر دے کم نہیں کردی صرف کھاندی پیندی ہے تیرے رخسار تے سرخی آ گئی حلیمہ کہن لگی کم بھی آپ کردیاں بکریاں بھی آپ چرانیاں سارے کم آپ کر دیا انہاں کیا پھر تیری صحت کیویں چنگی ہوئی حلیمہ کہندی صبح سے شام تک میں شہر بھر میں گھوم لیتی ہوں صبح سے شام تک میں شہر بھر میں گھوم لیتی ہوں مجھے جب بھوک لگتی اے نبی کو چوم لیتی ہوں اس سونے دی خیرات ہے ہر سکیا درخت بھی ہرا بھرا ہو گیا میرے مصطفیٰ کریم علیہ السلام تشریف لے آئے حلیمہ سعدیہ آختی ہے کہ ایک دن آیا حضور علیہ السلام جب چل دے پھر دے سن میں نو شیمہ کہن لگی اماں اج میں ویر محمد نو نہ بکریاں چران نال لے کے جانا ہے اے واقعہ ذرا غور نال سننا پھر اس تو بعد دعا کرنی میں ویر نو نہ نال لے کے جانا ہے میں کہنا دیئے نا کہ بیوہ ماں دی امانت میری دھی نے اس کیتا حضور بھی فرمایا اماں جان دے کوئی گل نہیں میری بہن دا دل نہ ٹوٹ جائے سرکار نال گئے بکریاں چرائیاں واپس آئے اگلی صبح شیمہ کہنے لگی امی پھر لے کے جانا میں کہنا تھی آج میں اجازت نہیں دینی اماں جان دینا نہیں آج اجازت نہیں دینی بالکل نہیں دینی حضور علیہ السلام فرمایا حضرت شیمہ نو میری بہن کل اماں ساڑی مان لئی سی آج اسی اماں جی دی مان لئی شیمہ چلیاں گئیاں بکریاں چران تھوڑی دیر تو بعد شور مچاندیاں واپس آئیاں حضرت علیمہ نے پوچھا کی ہویا اکھی اماں میں کہندی سنا ویر محمد نو نال بھیج وہ ویکھی اساڈی سب تو چنگی نسلی بکری بھیڑیا چوک کے لے گئے
حلیمہ فرماندی میں آکھا کوئی گل نہیں نقصان ہوندے رہندے نے ساڈا بھی ہو گیا خیر ہے تے جدوں سرکار نو ویکھیا عمر چھوٹی ایک ڈنڈا چک لے میں کہا پتر کدھر آکھن لگے اماں میں جنگل جا کے پوچھاں گا کدی جرت ہے جیڑا محمد دی ماں دی بکری چک لوے میں جنگل جا کے دیکھاں گا حلیمہ فرماندی سرکار نکلے ساڈی جرت نو ہی روکنا میں بھی پیچھے دوڑ پئی جنگل پہنچے نا اوتھے ایک بھیڑیا نہیں کثیر تعداد وچ بھیڑیے پورا جلوس آئے تے نبی پاک بلا خوف و خطر درمیان جا کے کھڑے ہو گئے فرمایا کیڑا جس میری ماں دی بکری چکی ہے اونا بھیڑیاں وچوں ایک بھیڑیا یاد رکھنا وما من شیء الا ویعلم انی رسول اللہ حضور علیہ السلام نے فرمایا رب نے کوئی شے بنائی نہیں جنوں میری پہچان نہ دتی ہو غور نال سننا بھائی ہن سجے کھبے بالکل نہیں دیکھنا میرے وال اس تے میں اپنی تقریر ختم کرنا سرکار فرمایا کنے میری ماں دی بکری چکی ایک بھیڑیا اس ریوڑ وچوں نکلیا سر زمین تے سٹیا آقا دے قدماں وچ آیا کہن لگا ایک کم میں کیتا ہے فرمایا بکری کیوں چکی تو جاندا نہیں ایک کدی بکری ہے کہن لگا جاندا تائیں تے چکی ہے تائیں تے چکی ہے جاندا سرکار فرمایا جان کے چکیا کہن لگا جی بالکل فرمایا کیوں چکی کہن لگا کل تسی آئے سو میں اتھے کلا سا میں تواڈا دیدار کیتا اپنے قبیلے ول لوٹیا ساری رات میں اپنی پوری برادری اکٹھی کر کے تواڈے حسن و جمال تے تقریراں کردا رہیا سونیا ساریاں نے رل کے مینوں آکھیا پھر سانوں سونا بھی کھا کے لیا کملی والے اسی سارے رل کے آئے تواڈے دیدار لئی بکریاں آ گئیاں شیما آ گئی تسی نہیں آئے اے میرے قبیلے والے مینوں ٹکرا مارن مینوں دھکے مارن کتھے ہی سونا آقا میرے کول حل کوئی نہیں سی میں تواڈے نام تے انہاں کولوں مارا کھا دیا اتھا میں مٹھڑی نت جان بلب سونا خوش وستے وچ ملک عرب تیڈے دھکڑے توڑے کھاندڑیاں تیڈے باندیاں دی میں باندڑیا تیڈے نام تم فاتا وکاندڑیا ہم درد کتے نال سونیا اسی تیرے دیدار لئی آئے کملی والے تن تنور ہڈا دا پالن اساں ہاواں نال تپایا کپ کپ بکیاں پیڑے پیتے اتو عشق پلے دھڑ لایا تن دی ہانڈی من دا سالن اتو لون صبر دا پایا غلام فریدہ میں تا ساری تیری تینوں اجے اعتبار نہیں آیا حضرت نور المصطفیٰ رضوی صاحب تو انو عشق دے جام پلائے میں اس واسطے عشق دی گل کر رہا اے نوجوان نسل دی اکھاں وچ آنسو آ گئے گل کیے احمد رضا دا شعر محبت تے عشق دے جام پلا رہا نصف صدی ہون والی شاہکوٹ دا بچہ بچہ اس گھر دا مقروض جنہاں دے ایمان سلامت ایمان بچ گئے اللہ کریم دے کرم نال او سبب حضرت قبلہ نور المصطفیٰ رضوی اللہ کریم ساڈے انہاں بزرگاں دا سایہ صحت و سلامتی نال ساڈے سراں تے دادیر قائم فرمائے جنہاں سانو عشق دے جام پلائے اللہ دی قسم ہے انہاں بزرگاں نے سانو کسے دی بے ادبی نہیں سکھائی سرکار دی محبت سکھائی عشق سکھایا صحابہ دی محبت سکھائی اہل بیت دی محبت سکھائی ولیاں دا ادب سکھایا
اسی واسطے جتنے چہرے چمک رہے اس بابے دیاں برکتاں میرے نبی پاک کے ذکر دا سارا فیضان اور لوگوں او بھیڑیا کہن لگا سونیا کل آیا سا اج جدوں برادری لے کے آیا اے کہندے کتھے ہی سونا انہاں مینوں ماریا دھکے ٹھڈے مارے آخر میں سوچیا تسی اج نہیں آئے بکری چک لواں بکری چھڑان آؤ گے اسی تہاڈا دیدار کر لواں گے او دیکھ لو تہاڈی بکری سامنے سلامت بیٹھی ہے سونیا میں تیری بکری دا پیرا بھی دتا ادا وان بھی ونگا نہیں ہون دتا اے پیرا کیوں دتا آقا لگا اس کو پیرا دتا کیونکہ میں تے منن والا سا وچوں کوئی منکر نہ پہ جائے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مرحبا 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 دلربا دلربا آستان عالیہ خان کا نگرہ شریف آستان عالیہ خان کا نگرہ شریف بھیڑیا بھی دیدار دا طالب جن نے نہیں دیکھیا نا انہوں نہیں پوچھنا حضور کنج دے سر نبی پاک علیہ السلام نے جبریل نو پوچھیا 1,01,000 نبی ویکھے نہیں کو میرے جیا بھی ویکھے عرض کیتی سونے ہر نبی سونا حضور علیہ السلام نے فرمایا اللہ ہر نبی سونا بڑھایا ہر نبی نو سونی آواز دیتی وَقَانَ نَبِيُّكُمْ أَحْسَنَهُمْ وَجْهًا وَأَحْسَنَهُمْ صَوْتًا حضور فرمایا سارے نبی سونے پر تواڈا نبی سارے اچ سونا یہ خود سرکار فرما رہا ہے ہر نبی دی سونی آواز تواڈے نبی دی سب تو سونی آواز جن نے ویکھیا انہاں کہ سونے تواڈے جہا نہیں ویکھے حضرت حسان بن ثابت حضور دا میلاد حضور دے سامنے پڑھیا میلاد ولادت دا ذکر کی ذکر کیتا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتْ قَوَيْنِي میری آنکھ تواڈے جہا سونا نہیں ویکھے اگو کیا کیا وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء کہ میں میری آنکھ ویکھے سونے تواڈے جہا ماں کسی پتر جمے ہی نہیں اے حضور دا میلاد حضور دے سامنے پڑھیا گیا آقا کریم منبر تو اترے فرمایا حسان ٹھہر جا منبر تو اترے فرمایا منبر تے بیٹھ حسان منبر تے بیٹھے حضور سامنے بیٹھ گئے فرمایا ہن دس کی کہہ رہے ہیں وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ آقا اللہ نے تو ہر عیب تو مبرہ پیدا فرمایا ہے کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونے میں نو انج لگدا ہے رب توانو پوچھ کے توانو بنایا توانو انج بنایا جویں تواڈی اپنی مرضی اچھا حضور نہیں فرمایا بھئی تیری آنکھ نہیں دیکھیا تو کدی مدینے باہر نکلے بڑے بڑے سونے نہیں جدو حسان دے الفاظ سنے نا سرکار دعا کی یا اللہ جبریل نو حسان دا ساتھی بنا توجہ رکھو یا اللہ جبریل نو حسان دا ماشاءاللہ ماشاءاللہ مبلغین دعوت اسلام اہلا وسہلا مرحبا یا اللہ جبریل نو حسان دا ساتھی بنا ایدہ مفہوم پتہ کی بن رہے ہیں کلام جبریل لے کے آئے پڑے حسان میں عرض کیتی نا انہوں نہیں پوچھنا جیڑا محبت علیہ ویڑے ہی نہیں بڑھیا جیڑا عشق علیہ ویڑے نہیں بڑھیا انہوں پوچھ کنوں پوچھ جنہیں ویکھے عشق والے انہوں پوچھ عشق والے میرے قبلہ عالم فاتح قادیاں خواجہ خواجگاں مامور من الرسول حضرت سیدنا پیر میرے علی شاہ رحمت اللہ آپ نے ویکھ کے آکھیا کی آکھیا
وہ صورت دیکھی نا عرض کیتی یا رسول اللہ اے صورت جدو روح نکل رہی ہوئے سامنے ہوئے جدو قبر وچ جاواں سامنے ہوئے حشر دا میدان ہوئے سامنے ہوئے پل صراط تو گزرن لگا سامنے ہوئے اے ہو صورت شالا پیش نظر رگے پتے نظر روزے حشر وچ قبر تے پل تھی ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریا یا رسول اللہ انہا سکھ دیاں تے قرآن لاندیاں تے لکبار صدقڑے جاندیاں تے اتے بردیاں مفت وکھاندیاں تے شلوت ویا من او گھڑیا یا رسول اللہ اس صورت نو میں اے بیکھن والا آکھریا اس صورت نو میں جانا تھا جانان کے جانے جہانا تھا سچ آتھا تیرا بدی میں شانا تھا جس شان تو شانا سب بڑھیا ایک باری ہاتھ چک کے سارے انہوں کہنا پوے گا سبحان اللہ اے جڑا سبحان اللہ اے میرے قبلہ عالم دیکھ کے آکھیا سی ذرا ایدہ ذوق رل کے لو سبحان اللہ رمانی سا سبحان اللہ آکھو چار پنوری آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اجمالا کا ما احسنا کا ما اکمالا کا اتنی شانہ بیان کر کے آخر کی آکھیا کتھے میرے علی کتھے میرے علی کتھے تیری سانا اے بیکھن والے آخرے کوئی آخرے اب احسن من کلم تو آئینی و اجمل من کلم تالد النساء خلقت مبرعا من کل عیب کأنک قد خلقت کما تشاء بیکھن والے آخرے یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نبیر القمر لا يمکن الصلاة کما کان عبدہ بعد الخدا بزرگ توی قصہ مختصر میرے بریلی دے امام آکھیا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے تیرے تو وصف اے بے تناغی سے گئے بھری اے راہ میرے شاہ کیا کیا کہوں تجھے لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا کتھے میرے علی کتھے بولو بولو کتھے میرے علی جنہیں ویکھیا وعدت بابل مومایا بابل مومایا ہی سونا تو لگنے تو جا پھر تو آیا ایک سونا تو لگنے تو جا پھر بھی تو آیا ایک میں شعر پڑھ لگا اور شاہ کوٹ والے نو چیلنج کر کے پڑھ لگا میں آپ داریاں بولو ہون تسی نہیں بولنا سبحان اللہ ڈھک کے بخانی ہے صرف توجہ میرے وال رکھنی ہے جڑے سجے کبے بیک رہے میرے وال توجہ میرے وال شعر پڑھن لگا تے چیلنج کر کے جڑا پوری تقریر اچ نہیں بولیا ہلے گا ضرور تے دیواراں بول پین گیاں میں تانوں دس دیا شعر میں ایندا پڑھن لگا او صورت جڑی انج اٹھے
قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. آواز آندی سجنا جے تواڈیاں نظراں ساڈے ول نے ساڈیاں وی تواڈے ول نے. ان قریب پھیر دیں گے اس قبلے وال جدھر تواڈی رضا ہے. ایدہ ترجمہ ہن میں پنجابی کرنا چیلنج کر کے سارا مجمع میں دیکھ رہا صرف تسی میری گل وال غور کرنا. یہ مجمع پٹی نہ گیا میں آج تو بادشاہ کو اٹھانا ہی نہیں. گل ہی اتنی میں اپنے پیو دادے دی تے کرنی نہیں میں زہرا دے بابا جان دی کرنی. توجہ سننا انج ویکھیا قبلہ بدلیا. سنو کوئی پانی روڑ دیتا کوئی پانی روڑ دیتا ایک تیرے ویکھن تے رب قبلہ مار دیتا ایک تیرے ویکھن تے رب قبلہ مار دیتا رب قبلہ مار دیتا. کیا بات خزینے دی سارا جگ کھائے خیرات مدینے دی خیرات مدینے دی. سارے آکھنا عربی سلطان آیا عربی سلطان آیا عربی سلطان آیا اچھیاں نیویاں دے سونا فرق مٹانا آیا سونا فرق مٹانا آیا. کوئی مثل نہیں ڈھولن دی کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر مگر علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. آخری پیغام سنو ہن کوئی نبی نہیں آئے گا کوئی رسول نہیں آئے گا. حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ تشریف فرمانے. توجہ آخری پیغام ہے آپ تشریف فرمانے. میلاد شریف کا مہینہ کسی نے آکھا مفتی صاحب یہ جھنڈے یہ جھنڈیاں یہ لائٹنگ یہ چراغاں یہ لنگر یہ مٹھائیاں حضور کے زمانے میں تھا. مفتی صاحب فرمایا اے زمانہ تیرے پیو دا اے زمانہ تیرے پیو دا. انہیں آکھا کیا مطلب؟ فرمایا آج دین کس کا ہے؟ انہیں آکھا حضور کا. فرمایا شریعت کس کی؟ انہیں آکھا حضور کی. فرمایا کلمہ کس کا؟ انہیں آکھا حضور کا. فرمایا شریعت دین کلمہ مصطفیٰ کا ہے تو آج بھی زمانہ مصطفیٰ کا ہے. قیامت والے دن بھی جھنڈا لہرائے گا تو آمینہ کے لاغ کا لہرائے گا. قیامت والے دن بھی پرچم لہرائے گا. اسی پرچم کے لیے میرے اور آپ کے امام نے کہا صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے رضا کی زبان تمہارے لیے. تو اللہ کریم آئی دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے. اور جڑے او بزرگ جڑے لوگ انہاں محفلاں دی زینت سن انہاں بزرگاں دے دست و بازو سن اج وہ قبراں وچ چلے گئے. اس محفل دی لذت اور خیرات اللہ انہاں نوں قبراں وچ عطا فرمائے. وآخر دعوانا ابھی انشاءاللہ قرآن بازی ہوگی. تمامی احباب